السلام علیکم گائز، میں ہاں محمد نعیم اور تسی دیکھ رہے ہو میرا یوٹیوب چینل پنجابی ولاگ 137۔ میرے چینل تے خوش آمدید۔ امید کردا سب خیریت نال ہووگے۔ تے اگر میرے چینل تے نویں ویڈیو دیکھ رہے ہو تاں چینل جلدی نال سبسکرائب، بیل آئیکن تے کر دیو کلک۔ تے میں جا رہیا، اج سانوں ملیا عیدی دا گفٹ، عید توں پہلے ہی ایڈوانس، تے بہت ہی سپیشل گفٹ، پیارا گفٹ۔ تے جا رہے ہاں رستے چ، میرے ذہن چ آیا کہ میں کہیا تہاڈے نال وی شیئر کراں۔ تے ویڈیو دے نال جڑے رہو، ویڈیو نوں سکپ مت کرنا اور چلدے ہاں، چل کے اپنا گفٹ لینے ہاں اور تہاڈے نال شیئر کرنے ہاں اور تسی دسنا کہ تہانوں گفٹ کیسا لگا۔ ایہہ دیکھو جی ماشاءاللہ، رات the time اور ڈی سی چوک پہلے ہوندا سی، ہن بن گیا ہے چوک رحمت للعالمین۔ تے کتنا پیارا ایہدا منظر۔ رات the view check کرو رمضان شریف دے وچ، ماشاءاللہ جی، رحیم یار خان دا کتنا پیارا منظر۔ اچھا جی گائز، اسی اپنا گفٹ لے کے واپس پہنچے ہاں۔ میں کہیا تہانوں اک ہور چیز پہلے شیئر کراں کہ ایہہ دیکھو نا لیڈیز دے کم، کہ بندہ کم کرن والا ہووے، کوئی مشکل نہیں ہے۔ تے ایہہ کپڑا گھر دے وچ پیا ہویا سی، اوہ قابل استعمال نہیں سی ہے اتنا، تے فالتو سی، کپڑا وی اچھا سی، پائیدار سی۔ اور فیر عورتاں دے کم چیک کرو کہ اس کپڑے نوں گھر ہی مطلب اوہناں دی پلے وغیرہ بنا کے، جیب تے لیس لگا کے تے کیا بہترین کم کر دتا شیشے دے نال۔ ایہدے وچ ہن تسی اپنی کوئی نہ کوئی چیز ایتھے رکھ لو۔ اکثر میرا ہی اصل چ زیادہ پرابلم ہوندی سی کہ میں ڈیوٹی توں آؤنا تے ڈیوٹی تے آن کے اس طرح ہی، ہن وی آہ دیکھو میرا اک موبائل اور چابیاں وغیرہ، انگوٹھی وغیرہ پئی ہوئی ہے نا، تے باقی کافی ساریاں چیزاں، جبکہ میرے ہن ایہہ چشمہ ہے اور کارڈ ڈیوٹی دا، باقی معاملات، اوہ میں سارا ایتھے رکھ دیندا ہاں اک جگہ تے وی اکٹھا، یعنی کہ نا اس جگہ دے اپر ایتھے رکھ دینا وی تاکہ چلو ایتھے پیا رہوے، سیف رہے گا۔ تے ایہہ ساری جگہ میں ملی ہوندی سی۔ لیکن فیر اوہ مسز نے کہیا کہ وی چلو کیوں نہ کوئی کپڑا پیا، ایہنوں کارآمد استعمال چ لیائیے۔ اک نا مطلب اوہ یوٹیوب دے حوالے نال سسٹر ہے اک فوزیہ ملک، اوہ اک دن کہہ رہیاں سن کہ وی عورت جیہڑی ہے نا، اوہ شوہر دا بہت وڈا ساتھی ہوندی ہے، مطلب یعنی کہ گھر دے حوالے نال کہہ رہے سن کہ وی عورت دا کم اک کما کے لیانا، اگوں اک اچھی عورت دی ہی نشانی ہے کہ وی اوہ اپنے خاوند دے وسائل نوں، روزگار دے وسائل نوں، مطلب آمدنی نوں اور گھر نوں لے کے چلنا، گھر نوں بنانا۔ مثال وی بنی ہے کہ وی عورت چاہوے تے اک گھر نوں تخت وی بنا سکدی ہے تے چاہوے تے تختہ وی بنا سکدی ہے۔ تے اک عورت جیہڑی اوہ بادشاہ دی ملکہ بن کے وی رہ سکدی ہے تے اک غلام دی وی، مطلب کافی مثالاں نیں کافی موقعیاں دے، موضوع دے حوالے نال۔ تے اوہناں دے نا مینوں خیر پہلے وی گلاں سنی دیاں سی، لیکن نا اوہ باجی فوزیہ ملک دی گل سن کے نا مینوں بڑا اودوں دل چ آیا۔ میں کہیا یار، اوہ گل ایہناں دی واقعی بہت زبردست ہے کہ وی اک عورت ہی ہے جیہڑا گھر نوں سنوار کے رکھدی ہے۔ تے اگر اوہ گھر نوں سنوار کے رکھے تے سمجھو جنت ہے، تے اگر اوہ نہ سنوارے تے اوہی گھر جیہڑا اوہدے چ دل ہی نہیں لگدا۔ سمجھو کہ وی جیویں اوہ پنجابی دے وچ کہندے نیں کہ کھان نوں آؤندا، جگہ وڈھن نوں پیندی ہے، اس طرح لوک اکثر مثال دے دیندے۔ تے وی یعنی کہ اچھا نہیں لگدا نا، وی اوتھے بڑا عجیب جیہا لگدا۔ تے مینوں تے نا شیشے دے نال ایہہ چیزاں دیکھ کے نا تے بہت ہی پیاریاں لگ رہیاں۔ تسی دسنا کہ وی مسز دی یعنی کہ جیہڑی ہے نا کاریگری، مطلب کہ کشیدہ کاری سمجھ لو کہ وی تہانوں ایہہ کیسا لگا سارا۔ تے جی میرے پیارے گائز، میرے ویورز، ایہہ ساڈا پہنچ چکیا ہے گفٹ۔ سمجھ تے گئے ہووگے کی ہے۔ نہیں۔ اصل چ جتھے میں کم کرنا نا کمپنی دے وچ، اوہناں نے سانوں دتی ہے عیدی۔ عید تے اجے ابھی مزہ آئے گا نا بھڑو۔ آئی نہیں، لیکن عید توں پہلے ہی سانوں اوہناں نے ایڈوانس دے دتی ہے۔ تے تسی دسنا کہ تہانوں میرا گفٹ کیسا لگا۔ باقی جی گل کرنے کہ جیہڑا اسی گفٹ لے کے آئے، گفٹ کی سی کہ آئس کریم، جیویں تہانوں دسیا شاید غالباً پہلے کہ آئس کریم سانوں ملی اپنی کمپنی دے، جتھے اسی جاب کردے، اوہناں نے سانوں گفٹ کیتا۔ تے جس بندے نے کھانی ہووے، اپنا جلدی جلدی مینوں جیہڑا نا ایڈریس بھیج دیوے، میں بذریعہ ڈاک یعنی کہ اوہنوں آئس کریم بھیج داں گا، اک کون یعنی کہ نا فی بندے واسطے۔ تے لیکن ایہہ کہ جیہڑا بندہ کھانا چاہوے نا، مینوں اپنا ایڈریس اور نال بمعہ یعنی کہ نا ڈاک دا خرچہ وی، اوہ تسی خود بھیجنا۔ میرا کہنا کیا چاہ رہے ہیں بھائی آپ؟ کم ہے کہ میں تہانوں آئس کریم بھیجاں گا۔ تے خیر، مذاق کر رہے ہاں جی، جیہڑا کھانا چاہوے جی، بسم اللہ۔ تے ایہہ اسی اجے کھاندے نہیں گے۔ ایہہ ساڈے اک بہت ہی سپیشل اک گیسٹ، ساڈے مہمان نیں آن والے، انشاءاللہ اوہناں دے ویلکم واسطے فیر اسیں رکھیا اے۔ جدوں آؤن گے فیر اسیں انشاءاللہ اوہناں دے نال مل کے شیئر کراں گے۔ تہانوں وی انشاءاللہ شیئر کراں گے۔ کھانا چاہو گے تے جی بسم اللہ، اک ہفتہ ٹائم اے، جیہڑا آنا چاہندا آن کے ساڈے نال بہہ کے یعنی کہ آئس کریم کھا سکدا۔ فیر نہ کہنا کہ بئی دسیا نہیں۔ اک ہفتہ پورا ٹائم پیا۔ جے کوئی منگوانا چاہندا تے مینوں اپنا ایڈریس اور مائی ڈاک دا یعنی کہ خرچہ اوہ سینڈ کر دیو۔ تے جے کوئی ایتھے آن کے کھانا چاہوے تے جی بسم اللہ، welcome. Guys, finally امید اے کہ تہانوں میرا ایہہ ولاگ، اک چھوٹا جیہا مذاق، اک ہنسی اور میرا گفٹ تہانوں پسند آیا ہووے گا۔ اگر میری گل کوئی بری لگی ہووے تاں معذرت کرنا، میں تہاڈے نال مذاق کر رہیا ساں۔ اور اگر ویڈیو اچھی لگی ہووے تاں لائک کر دیا کرو، کمنٹس کر دیا کرو۔ تے اگر چینل تے نویں ہوندے ہو تاں چینل نوں سبسکرائب کر دیا کرو اور بیل آئیکن تے کلک کر دیا کرو تاکہ میری ہر آؤن والی ویڈیو دا نوٹیفکیشن تہانوں سب توں پہلے مل جائے اور با آسانی مل جاوے۔ تے ملدے فیر نیکسٹ کسے اچھی ویڈیو نال، تب تک اپنا خیال رکھو اور اپنی دعاواں وچ یاد رکھو۔ اللہ حافظ۔